بلکہ بچپن کا واقعہ ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے دولت دے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر کھیل رہے نے، زمین تے اپنے ہاتھ دے نال اور شہادت دی انگلی دے نال لکیراں پہ مار دے نہیں اور ایک ہاتھا بنا رہے نہیں، لکیراں دینا جس طرح عام بچے زمین تے گھر بنا دینے لکیراں بنا کے، امام علی مقام لکیراں دے نال ایک نقشہ پہ بنا دے نہیں۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ میرے امام علی مقام دی ہمشیر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی لخت جگر مولا علی کرم اللہ وجل کریم دی بیٹی سیدہ فاطمہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ آپ قریب آئیاں، آ کے پوچھیا بھائی جان اج تک تسی یہ کھیل نہیں کھیلے، تسی ماں دے مسلے تے تسبیح نال کھیل دے ہو، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں زلفاں دے نال کھیلیا، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دوش مبارک تے سوار ہو کے کھیل دے ہو، اج تک کھیل کھیل دیا نہیں ویکھیا، اے زمین تے کیسا کھیل ہو رہا ہے۔ تے سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کھیل نہیں بلکہ شاعر نے دی ترجمانی کی تھی، آپ نے فرمایا کھیل نہیں اور میری مڑی جائی ات نقشہ کر بلائے اے خیمے ہن اور مستوراں دے تے فرات والا دریا۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بہن میں کھیل نہیں رہا، ایسیاں کھیلاں کھیلنا ساڑھے شیان شان نہیں، بلکہ میں تے میدان کربلا دا نقشہ بنا رہا ہوں کہ ایس جگہ تے اہل بیت اطہار دے خیمے لگن گے، ایس جگہ تے اہل بیت اطہار دیاں لاشاں تڑپن گیاں، ایس جگہ تے علی اکبر دی لاش تڑپے گی، ایس جگہ تے علی اصغر دی لاش تڑپے گی، ایس جگہ تے اون محمد دی لاش تڑپے گی، ایس جگہ تے میرے فلاں شہزادے دی لاش تڑپے گی، ایس جگہ ہے فلاں اے علاقہ نہر فرات دائی، میں تے میدان کربلا دا نقشہ بنا رہا ہوں۔ امام علی مقام نے خود نقشہ تیار کیتا لیکن دعا نہیں کی تھی مولا امتحان میرے تو ٹال دے، میری اولاد تو ٹال دے، میرے بچیاں تو امتحان ٹال دے یا رب العالمین، کسی کوئی اور ازمائش لے لے، لیکن امام علی مقام نے دعا نہیں کی تھی، سیدہ زینب نے دعا نہیں کی تھی، بلکہ جدوں بھی دعا کی تھی میرے امام نے جدوں بھی دعا کی تھی دعا کی تھی یا رب العالمین اس امتحان دے اندر میں نو ثابت قدم رکھی، صبر بھی دیں، ثابت قدم بھی رکھی اور میں نو صبر بھی دیں۔